मैनू बदनी पढ़ लो वदी नू सत्ते खैरा ने जड़ी रात कबर च बाहर को नहीं मर जाना है मिलके कह लो खुली रखी सी मैं नैना वाली बारी उड़ीक मैनू मदनी दी खुली रखी सी मैं नैना वाली बारी उड़ीक मैनू बदनी खुली रखी सी मैं नैना वाली बारी उड़ीक मैनू मदनी दी कदों आउणी है सोने दी सवारी उड़ीक मैनू मदनी कोई लब खामोश ना रहे मिल के कह लो कदों आउणी है सोने दी सवारी उड़ीक मैनू मदनी सारे पढ़ो कदों आउणी है सोने दी सवारी कदों आउणी है ओ सोने दी सवारी उड़ीक मैनू मदनी दी खुली रखी सी मैं नैना वाली बारी उड़ीक मैनू मदनी ये उनकी करम नवाजी है ये उनकी करम नवाजी है जो मेरी नजर में रहते हैं ये उनकी करम नवाजी है जो मेरी नजर में रहते हैं आँखों में तस्वर है उनका आँखों में तस्वर है उनका दिल और जिगर में रहते हैं तुसी भी पढ़ो ये उनकी करम शाबाश सारे पढ़ो ये उनकी करम नवाजी है जो मेरी नजर में रहते हैं आँखों में तस्वर है उनका दिल और जिगर में रहते हैं काबे की जियारत करने से हकदार जन्नत का बनते हैं काबे की जियारत करने से हकदार जन्नत का बनते हैं भला उनको फिर हम क्या समझे भला उनको फिर हम क्या समझे जो यार के घर में भला उनको फिर हम क्या समझे भला उनको फिर हम क्या समझे जो यार के घर में रहते हैं ये उनकी करम नवाजी है जो मेरी नजर में
حمد و ثنا تو بعد واجب الاحترام قابل قدر حاضرین و سامعین کرام، برادرم شمس بھائی نے حکم فرمایا، وعدے تے میں حاضر ہو گیا، تسی حضرات بھی تشریف لے آئے ہو۔ دعا ہے پروردگار عالم پیارے آقا دے جوڑیاں دا صدقہ کر کے میری تواڈی اس حاضری نو اپنی رحمت والی بارگاہ چ قبول فرمائے۔ اللہ رب العزت دین و دنیا دیاں نعمتاں نال مالا مال فرمائے۔ اللہ مینو تھانو سب نو ایمان دے اتے استقامت عطا فرمائے۔ اللہ ساڈے اس ملک پاکستان دی خیر فرمائے۔ گرامی قدر حضرات، ماشاءاللہ وجدان ساؤنڈ سسٹم اینڈ مووی میکر جوید چورائی صاحب تشریف لے آئے نے۔ یہ بڑی محبت والا بندہ ہے، بڑا پیار کرنے والا ہے۔ اللہ اور عزتاں تے وسعتاں عطا فرمائے۔ اللہ مال جان رزق عزت دے اندر برکتاں عطا فرمائے۔ گرامی قدر حضرات، جس طرح دا ماحول ہے اس سے حوالے نال میں کچھ گفتگو کراں گا۔ اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے، سن کے سنا کے اس دے اتے عمل دی بھی توفیق عطا فرمائے بلا تمہید۔ وما توفیقی الا باللہ، جتنی میں نے پروردگار نے توفیق دیتی انی ایک میں نوکری جڑی ہے اپنی پیش کراں گا۔ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، رب کائنات نے، خالق کائنات نے، مالک ارض و سما نے، میرے تواڈے رب نے، جمادات دے رب نے، کائنات دے رب نے، حیوانات دے رب نے، عالمین دے رب نے اپنی کتاب شفا، کتاب رحمت، کتاب لا ریب، کتاب بے عیب، کتاب مقدس قرآن کریم فرقان حمید دے اندر ارشاد فرمایا، یا ایوہ الذین آمنو، جدوں بھی اللہ نے کوئی انعام دینا چاہیا ہے، مہربانی فرمانی چاہیے، اللہ نے ایمان والیانو مخاطب کر لیا ہے۔ تساں کہنا ہے سبحان اللہ، ہاں جی کی کہنا ہے؟ سبحان اللہ کہنا ہے۔ اللہ تو انہوں سلامت رکھے۔ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، قرآن کہندہ پیا نسے قطعیے، میری کوئی بات نہیں، تواڈی کوئی بات نہیں، اللہ دا قرآن ہے، من لینا ایمان ہے، انکار کفر ہے، مر جانا ہے، ہزاراں منا مٹی پہ جانی ہے، سدا اتھے بہ نہیں رہنا۔ بڑے بڑے شہنشاہ تے بڑے بڑے حاکم وقت تے لین لاٹ تے پھنے خان دنیا تے آئے نے تے سارے ٹر گئے نے، ہزاراں منا مٹی تھلے ٹر گئے نے، تے رہنا آسامی، اچھا بولو شاباش، رہنا آسامی، رہنا اسا بھی کوئی نہیں، ٹر جانا ہے، جان چھڑ دینا ہے، دنیا فانی ہے۔ گل ہوئے جڑی اللہ تے اللہ دے رسول دی ہوئے تے قرآن تے حدیث وچ ہوئے، نہ میں اپنی گل کرن دا عادی ہاں تے نہ میں تانوں وڈیاواں گا جی تسی بڑے چنگے ہو تے اپنے واسطے مینوں کی لگے، چنگے ہو تے اللہ دی ذات جزا دے گی، جے مندے ہو تے اللہ دی ذات سزا دے گی۔ میرا کام ہے آخر و دعوانا، تانوں پیغام دینا، دعوت حق دینا، سنیا دے کے ٹر جانا، تاکہ کل نو میں بری و ذمہ ہواں، جو مینوں آوندا ہے او تانوں میں سنان لگا۔ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، اللہ نے فرمایا ایمان والیو اللہ کولوں ڈریو، اللہ کولوں، شاباش، اللہ کولوں۔ اینی اوکھی جی زبان نہیں، سادے سادی میں بولی پیا بولنا جدی تانوں بھی سمجھ آؤندی ہے تے یہی ساڈی زبان ہے۔ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، ایمان والیو اللہ کولوں ڈریو، ایمان والیو اللہ کولوں ڈریو، ایمان والیو اللہ کولوں ڈریو۔ بے ایماناں نوں نہیں سو آکھیا، اللہ نے بے ایماناں نوں نہیں آکھیا، عام لوکاں نوں اے اعلان نہیں ہویا کہ لوکو اللہ کولوں ڈریو، منافقو اللہ کولوں ڈریو، کافرو اللہ کولوں ڈریو۔ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، ایمان والیاں نوں میرے اللہ نے فرمایا اتقوا اللہ، ایمان والیو اللہ کولوں ڈرو۔ پتہ لگ گیا جدے دل وچ خوف خدا ہے او ایمان والا ہے، اچھا بولنا ہے، شاباش ہے۔ جدے دل وچ خوف خدا ہے وے، تقوی پرہیزگاری ہے، متقی ہے، عابد ہے، زاہد ہے، نمازی ہے، پرہیزگار ہے، اللہ اللہ کرن والا ہے، حرام حلال دی اس نو تمیز ہے، چھوٹے بڑے دا انہوں پتہ ہے، معاشرے دا پتہ ہے، کس طرح رہنا ہے، قرآن کی دس ہے، قرآن حدیث کی دس دیئے، شریعت کی دس دیئے پہ کس طرح زندگی گزارنی ہے۔ جو دے دل جو خوف خدا ہے تے سمجھ لے او ایمان والا ہے، تے جنہوں نہ لتھی دا پتہ ہوئے تے نہ چڑی دا پتہ ہوئے،
ہیں جی جنہوں کسی گل دا پتہ نہیں، حرام حلال دی تمیز کوئی نہیں، بھاویں نمازی ہوئے پرہیزگار ہوئے، رب نمازاں نوں نہیں ویکھے گا، جے او دا گوانڈی پریشان ہوئے او دی وجہ تو تے رب نمازاں نہیں پھر ویکھدا۔ او دا گوانڈی یا کوئی بندہ کسی میری وجہ تو ایک بندہ پریشان ہوئے تے رب نے حقوق اللہ معاف کر دینے نے، حقوق العباد میرا اللہ معاف کرنے والا نہیں۔ فرماندہ پیا ایمان والے ہو اللہ کو ڈرے ہو تے وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ تے نال ہو جائے ہو سچیاں دے۔ ایدے تے گفتگو کرنی ہے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایمان والے ہو اللہ کو ڈرے ہو، وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ تے سچیاں دے، شاباش سچیاں دے۔ سیدنا ویسے کرنی رضی اللہ تعالی عنہ کیسا بندہ ہویا ہے، زمانہ رسول ہویا ہے مگر سونے دی زیارت نہیں کر سکیا۔ کیوں نہیں سو کی تھی؟ عام تساں علماء کو سنے ہیں کہ ماں دی خدمت سے لگا رہے ہیں، تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے اپنے دو غلام، لاڈلے غلام، پیارے غلام سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اور سیدنا مولا علی مرتضی شیر خدا تاجدار اللہ تعالی حسنین کریمین دے بابا نو آپ نے فرمایا میری چادر لے جائے، فلاں فلاں آ رنگ ہوئے گا، آ روپ ہوئے گا، اے ادھیاں نشانیاں نے، انہوں جا کے نالے میری چادر دے، میرا پیراہن دے چھڑیو، کرتا میرا تے نالے کہہ چھڑیو میری امت واسطے بخشش دی دعا بھی کر چھڑے۔ سیدنا ویسے کرنی رضی اللہ تعالی عنہ اے او جنا ہویا ہے کہ روڑی تے پہ پھر دے نے، توجہ میرے والا ہے بے، روڑی تے پہ پھر دے نے تے لوکاں خربوزہ کھا کے تے چھلکے سٹے نے، اے درویش بندہ لوکاں دے کھادے چھلکے چکے تے چوڑے چ پاندا ہے پیا، تے روڑی تے کتا پیا پھرے تے کتا ویکھ کے پھونکن لگ پیا، فرماندے نے شور نہ پا تیرے اگوں نہیں پیا چکدا، تیرا حق نہیں پیا چکدا، تو اپنا کھا میں اپنا کھان لگا، جے تو کل نو بخشیا گیا تے تو چنگا، میں بخشیا گیا تے میں چنگا۔ حضرت سیدنا ویسے کرنی رضی اللہ تعالی عنہ او ٹکڑے لے کے خربوزے دے چھلکے لے کے دریا دے کنڈے چلے گئے، انہاں نو دھو کے ایک چھلکا منہ چ رکھیا تے غشی آ گئی، ہوش آیا تے خیال آیا پروردگارا لوکاں دا کھادا چھلکے اٹھا کے کھان لگا تے زندہ رہن واسطے کھان لگا، تے پروردگارا کل نو روزے قیامت کدرے حساب لویں تے کوئی بھکھا سو گیا ہوئے او دا حساب ویسے کرنی کولو نہ لین لگے۔ انہوں نے خوف خدا کی کہندے نے اللہ کو ڈرنا، بولو اللہ کو ڈرنا، تے قرآن کہتا ہے پہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایمان والے ہو اللہ کو ڈریو، وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ تے نال ہو جائیو سچیاں دے، بولو نال ہو جائیو۔ تے گل بھی انج بھی ٹھیک ہے کہ سچا بندہ ہوئے، سچے بندے دے نال ہونا چاہیے، سچے بندے دی سائیڈ لینی چاہیے، کہ نہیں ہوئے بدکار ہوئے، جھوٹا ہوئے او دے نال بندہ پلڑا پاری کر لوے، اے کوئی جمع مردی نہیں، انسانیت بھی نہیں ہے۔ اچھا یہی ہے کہ جڑا بندہ سچا بھی ہوئے تے پرہیزگار بھی ہوئے تے اللہ کو ڈردا بھی ہوئے۔ شیر پڑھ لا ایک، نہیں جی آدھے ہو تو میں شیر پڑھ لینا، گل اتھے رکھ دے، پہلے گل سن لو پھر میں شیر بھی سنا دیا، میں شیر کیڑے کدھروں لین جانے، میں بڑے شیر آؤندے نے تے آؤندے ہی سانو شیر نے، اور بچارے سانو آؤندا ہی کی پیر مرشد صدقہ ماں پیو دیاں دعاواں نہ لگے پھرنے آ، تسی بھی ماں پیو دی خدمت کریا کرو۔ وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ تے نال ہو جائیو سچیاں دے، بولو کنہ دے، انہوں ویکھنا اے سچے ہے کون نے، نہیں سواد نہیں آیا یاد شمس میں ذکر کرنا ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ تے قرآن کہتا ہے آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، ایمان والے ہو اللہ کو ڈرو تے سچیاں دے۔ مینوں ایک بندہ آکھن لگا جی قبلہ چشتی صاحب اے دے تے سیدنا صدیق اکبر دا ذکر کوئی نہیں،
ایک تو بعد ایک دو، دو تو بعد تین، پھر جمع ہو گئے، دو تو بعد تین ہوئے پھر جمع ہو گیا نا. بولو تے صحیح سرکار، میں چنگا تانوں میتھ پڑھان لگا. ایک سے ایک، دو تو بعد تین ہو گئے، ہو گیا جمع. کی ہو گیا بولو؟ ایتھے جناب تسی آندے ہو پہ سیدنا صدیق اکبر دی گل کرنی ہے، ایتھے تے صادقین دا ذکر ہے. وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ. سبحان اللہ آکھو ذرا، تیل لا کے آکھو ذرا سبحان اللہ. قرآن کہندہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ. ایمان والے اللہ کلو ڈرو تے نال ہو جائے سچیاں دے. ہن سچے کون نے سنو مسلمان بھائیو. پہلا سچے جی میں گل کرن لگا سیدنا صدیق اکبر. سیدنا صدیق اکبر. دوسری بات، صدیق باپ دی صدیقہ بیٹی عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ. تے تیسرا سچا کون؟ حضرت امام جعفر صادق. کنے ہو گئے بولو؟ کنے ہو گئے؟ سیدنا صدیق اکبر، حضرت عائشہ تو صدیقہ تیری تے میری اماں. النبی اولا بالمومنین من انفسہم. میں نہیں پیا کہندا، اللہ دا قرآن کہندا نبی مومناں دیاں جاناں تو نیڑے وے. وازواجہم امہاتہم. تے نبی دیاں بیویاں جڑیاں نے او مومناں دیاں ماواں نے. نبی دیاں بیویاں مومناں دیاں. بولی جایا کرو نبی دیاں بیویاں مومناں دیاں ماواں نے. ازواجہم امہاتہم. تیری تے میری روحانی اماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ. ایک حضرت ابو بکر صدیق. دو حضرت امام جعفر صادق. تین ہو گیا. وہ اہل سنت والجماعت عقیدہ رکھن والے ہو. بات صاف نظر ہوندی ہے بھئی اپنے عقیدے دی ترجمانی بھی کر جاواں حضرات ہوے کیویں. امہات المومنین ماں نوں وی مننے تے اہل سنت والجماعت، ازواج نوں مننے اہل سنت والجماعت، اصحاب نوں مننے تے اہل سنت والجماعت. امام جعفر صادق کون نے؟ نبی دی آل وچوں نے تے آل نوں وی اہل سنت پیا مندا اے. اچھا بولو. ازواج نوں وی مننے تے سنی، اصحاب نوں مننے، اولاد نوں مننے. تین صدیق نے، صدیق اکبر، اما عائشہ تو صدیقہ، حضرت امام جعفر صادق. کنے ہو گئے؟ ازواج ماواں ازواج آ گئی. اصحاب پاک صدیق اکبر آ گئے تے آل وچ امام جعفر صادق آ گئے. آل نو بھی مننے تے سنی مننے، اصحاب نو بھی مننے تے سنی مننے، ازواج نو بھی منن والا سنی ہے. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. او ایمان والےو اللہ پیا فرماندا ہے اللہ کولوں ڈردے رہیو تے سچیاں دے نال ہو جائیو. تے جڑا ہووے ہی سچا، جنوں اللہ بھی سچا آکھے، نبی بھی صدیق آکھے، رب بھی صدیق آکھے، اور جنوں جبریل بھی صدیق آکھے، جنوں نبی دے غلام بھی صدیق آکھے. اے کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نہیں؟ صرف میں ہی نہیں پیا کہندا حضرات، تیرے تے میرے رحمت للعالمین آقا او مذاق دے کاجل والے محبوب آپ احد پہاڑ دے اتے تشریف لے گئے نہیں. میرے نبی نے فرمایا احد میرے نال پیار کر دے، میں احد نال پیار کرنا. پہاڑ ہے پہاڑ. حضور فرماندے نے احد میرے نال پیار کردا ہے، میں اودے نال پیار کرنا. میرے نبی نے اپنا قدم مبارک احد پہاڑ دے اتے رکھیا، احد پہاڑ حرکت وچ آ گیا ہے. کسی نے کوئی ترجمہ کیتا ہے، کوئی کسی انداز نہ کہندا پیا، انکاری تو کوئی نہیں کردا پیا. کسی آکھیا جی حرکت وچ آ گیا، کسی آکھیا جی پہاڑ کمبیا، زلزلہ آ گیا، پہاڑ نو جنبش ہو گئی. اللہ اکبر. تے اہل سنت دی تے پھر اپنی موج ہے نا. آخے جی چشتی صاحب تھوڑا کی خیال ہے؟ میں کیا نہیں، میرا خیال ہے وے جس لئے میرے نبی نے قدم رکھے آئے اوہد پہاڑ چڑھائے جدے نال محمد عربی بھی پیار کر دے نہیں. پہاڑ دے اتے محمد عربی دے قدم آ گئے تے میرے نبی دا پہاڑ جڑائے او وجد ہی چاہ جاندہ ہے. پہاڑ وجد دے چاہ گیا. میرے نبی علیہ السلام نے ٹھوکر لگائی پہاڑ نو. او پہاڑ تینوں پتہ نہیں تیرے اتے ایک نبی ہے، ایک صدیق ہے.
تیرے اتے ایک نبی ہے، ایک صدیق ہے، دو شہید نے. ایک نبی، ایک صدیق تے دو شہید نے. ایک تیرے تے نبی ہے، ایک صدیق آکے نبی آکے صدیق، نبی آکے شاباش. نبی کی فرمایا ہے او احد پہاڑ تیرے اتے ایک نبی ایک صدیق دو شہید. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عثمان غنی ذوالنورین، نور دا جوڑا والا صبح طیبہ میں ہوئی، بٹتا ہے باڑا نور کا. صبح طیبہ میں ہوئی، بٹتا انہیں بیماراں لی بولی نہ بولو، شیر بن کے آکھو صبح طیبہ میں ہوئی، بٹتا ہے باڑا نور کا. صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا. صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا. تو ہے نور تیرا سب گھرانہ نور کا. تو ہے نور تیرا سب گھرانہ نور کا. تیری نسل پاک میں ہے بچا بچا نور. بولو سارے ایک باری بولو، تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا. یا سیدی یا رسول اللہ، تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا. تیرے اتے ایک نبی ایک صدیق دو شہید سوار سیدنا فاروق اعظم اور عثمان غنی ذوالنورین، او نور دا جوڑا لین والا. ہاں جی ہن میرے نبی نے خبر دے چھڑیے تیرے تے ایک نبی ایک صدیق دو شہید نے. ان نبی نو پتا سی یہ شہید ہونے نے؟ تسی تے بولو خیر صلی اللہ. تسی جیوندے جاگدے شہید ہوئے اور نیڑے ہو جاؤ. شاباش نیڑے ہو جاؤ، کٹھے ہو کے ببو. اور محترم نیڑے آ جاؤ، نہ کچھ دیو میں کوئی منگل لگا گیا اور اگے ہو جاؤ. اے شمس نے بلایا دی ڈیوٹی، یہ بیچارے کلے نے پی کٹنی ہے. دھیان رکھو میرے علم کی آنا پیا. اللہ اکبر. توجہ ہے جناب. نبی نو نبی نو پتا سی اے شہید ہونے. آؤ اس عظیمانی سے ایک اور گل کر لینے. حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابی آدھرے خدمت ہوندے. اے بدوہا دے مکھڑے والیا واللیل دی ظلح والیا حامیم دے کنڈل والیا میرے ماں باپ قربانوں مدینے دے اللہ ریا. صحابی ویکھے آئے کہ انداز جنگ ایڈی سونی لڑائی پیا کر دے، کیسا حملہ کر دے پیا، کیسی لڑائی پیا لڑ دے. میرے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر
حضور امام الانبیاء خاموش ہو گئے نے پھر عرض کرتا یا رسول اللہ بڑا انداز جنگ بڑی سونی جنگ پیا لڑتا ہے کیا تلوار چلاندا ہے جناب والا بپھرے شیر دی طرح حملے پیا کردا ہے معاذ آگ دے کاجل والے نبی نے فرمایا او جہنمی ہے صحابی آگے یا رسول اللہ غلام ایک لڑدا ہے پیا جنگ لڑدا ہے پیا بڑے وڈ وڈ سٹدا ہے پیا تے میرے حضور نے فرمایا او جہنمی ہے صحابی بڑا حیران ہویا کہ او تے اپنی جان دی پرواہ نہیں کر رہا او تے لڑدا ہے پیا اپنی جان دی انہوں پرواہ کوئی نہیں تے میرے نبی فرماندے نے او جہنمی ہے تے صحابی سی دا عقیدہ اے سی نبی اپنی مرضی نال تے بولدا ہی نہیں اچھا تسی اچھا بولو صحابی سی دا عقیدہ اے سی نبی اپنی مرضی نال بولدا نہیں وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرے نبی دا بولنا رب دا بولنا ہی تے نبی اپنی مرضی نال بولدا نہیں امام الانبیاء نے فرمایا او جہنمی صحابی آکھن لگا لو جی ادھر نبی دا فرمانے علی شان ہے ادھر صحابی جنگ پہ لڑدا ہے جا کے ویکھاں تے سیدہ اخیر ویکھنا کردا کی ہے جناب والا لڑدیاں بڑے زخم آ گئے نہیں جس لئے زخم آ گئے نے او غلام جڑا اس زخماں دی تاب نہ لیا سکیا اس اپنے آپ نو جناب والا تلوار ماری اپنے آپ نو تلوار ماری تے ختم ہو گیا حضور دی بارگاہ صحابی توڑ دایا یا رسول اللہ صدقتا مدینے دے تاجدار جو تساں فرمایا بالکل ٹھیک ہے کیونکہ گل تیرے منہ جڑی نکلے او تیرے گل تیرے منہ جڑی نکلے او تیرے بیمار ہولی کہہ لن باقی آکھو گل تیرے منہ جڑی نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر ماہی مدینے والا او جگ سارا جاندا ماہی مدینے والا جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈی نالے چین ساڈی جان دا ماہی مدینے والا مدینے دیا لاڑیا او جڑا لڑن والا صحابی ہے حامیم دے کنڈل والیا سونیا اس تے اپنے آپ نو مار لیا میرے نبی نے فرمایا تینوں آکھیا نہیں سی جہنمی ہے تے میرا نبی پہلے جاندا سی یہ جہنمی ہے اچھا اچھا بولنا شاباش میرے نبی نو پتا سی وہ جہنمی ہے میرے نبی نو پتا سی فاروق اعظم شہید ہوئے گا عثمان غنی شہید ہونگے جناب مولا مرتضی شہید ہونگے اچھا بولو میرے نبی علیہ السلام نو پتا ہے میرا نبی ساریاں دے حال تو باخبر ہے کوئی چیز نہیں جڑے میرے نبی تو چھپی ہوئے دادی قسم ہے کوئی چیز نہیں جڑی میرے نبی تو چھپی ہوئے ہے نا کی دائے مان دے ہونے سے گل نو اللہ ویکھو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء نے فرمایا او بلال جی کملی والے آزان آکھو ذرا سبحان اللہ کہہ دیو او میرے بلال جی مازاق دے کاجل والے فرمایا آزان آکھو جس لئے بلال حبشی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ادھر اذان ہو گئی نماز دا ویلا ہویا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم آپ مصلی پاک دے اتے آگئے ان پیچھے صحابہ کھڑے
اگے میرے نبی نے، پیچھے نے رضی اللہ، اگے بھی صلی اللہ. تسی پھر بولو. میں کوئی اوکھا جا بیان نہیں شروع کیتا، سادی جی گل پیا کرنا. میرے نبی فرمایا بلال اذان آکھو. ادھر بلال ہو گئی، اذان ہو گئی. ذرا ٹھہر جا مؤذن، میرا دل لرز رہا ہے. ذرا ٹھہر جا مؤذن، میرا دل. رفیق پڑھ، بڑا چل ہو گیا تینوں پڑھیا. ذرا ٹھہر جا مؤذن، میرا دل لرز رہا ہے. اور تے جاواں. ذرا ٹھہر جا مؤذن، میرا دل لرز رہا ہے. تیری شور مست اذان سے کہیں کعبہ گر نہ جائے. ذرا ٹھہر جا. بھائی جنہ پڑھنا ہے او ہاتھ کھڑا کر. جنہ پڑھنا ایمانداری نہ، کوئی زبردستی نہیں. دین ہی تے جبر ہے ہی نہیں. مہربانی بزرگاں نو معافی، بابے بیٹھے نے انہوں معافی. جڑے جوان جان بکلا ماریاں سبحان اللہ. آئی تو اڈیال توپ نکلی سی، نکلی سی توپ سورہ نکلی. آئی تے بکل لا چھڑو یار، تے او دا شکر ہی ادا کر لو. یا اللہ تیرا شکر ہے 8 دن توند پئی حال کو نہیں. پتہ نہیں کی پا وکدی توند پئی جی. اج بڑا ٹھارے پاڑ بندہ نہیں لبدا پیا. تے رب نے چٹا دن چاڑیا، او دے تے شکر ہی کر لئیے. پھر مل کے کہنا ہے ذرا ٹھہر جا مؤذن. پڑھو. ذرا ٹھہر جا مؤذن، میرا دل لرز رہا ہے. ذرا ٹھہر جا مؤذن. تسی بھی پڑھو. ذرا ٹھہر جا. اور میاں صاحب تے سارے ہی پڑھ لیندے نے. آ پڑھو ذرا ٹھہر جا مؤذن، میرا دل لرز رہا ہے. تیری شور مست اذان سے اور کہیں تیری شور مست اذان سے، تیری شور مست اذان سے اور کہیں کعبہ نہ جائے. تیری شور مست اذان سے. اذان ہو گئی. نبی پاک صلی اللہ ہو حضور پیچھے نے رضی اللہ، اگے بھی صلی اللہ. مصلی پاک تے نبی کھڑے ہو گئے نے، پیچھے نے ان صحابہ. توجہ میرے بل ہے گل سنا. بڑی لطف والی بات ہے. میں شان صدیق اکبر پڑھنا پیا. نماز کھڑی ہو گئی. صدیق اکبر نو خیال آیا پتہ نہیں وضو ہے کہ نہیں. گڑبڑ نظر آئی. کی تو نے نماز جو نکلے نے بال ٹر گئے. اگے 3 بندے کھڑے نے. ایک دے ہاتھ چ لوٹا ہے، ایک دے ہاتھ زمرد دا تھال ہے، ایک دے ہاتھ چ رومال ہے. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جسلے باہر نکلے نے. او صدیق کدھر چلے ہو؟ دیکھے آپ بندے کو دوروں آئے نے. جب دوروں آئے نے تو یہ نہ تے کوئی دھوڑ دے یا تھکاوٹ دے اثرات کو نظر نہیں آ رہے. تو جے بندے اتھوں دے نہیں تو میں انہوں جاندہ کیوں نہیں؟ بول تنو سمجھ آئے گا. جے آئے نے دوروں اثرات نہیں نظر آؤں دے کہ سفر کر کے آئے نہ ہی نہ تے دھوڑ پئی ہے کوئی تے نہ کوئی تھکاوٹ نظر پی ہوں دی ہے. تو جے اتھوں دے ہی نہیں تو میں کیوں نہیں جاندہ؟ گلاں کنیاں ہو گئیاں.
سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آواز ماری کس جی دے ہاتھ جی لوٹا ہے، آواز ماری او صدیق اکبر ٹھہر جاؤ کدھر جا رہے ہو؟ فرمایا وضو کرنا ہے۔ فرمایا آؤ تھانوں وضو کرانے ہو۔ حضرت صدیق اکبر نے آکھیا اچھا میں نہیں جانتا، کوئی گل نہیں، وضو تے کرو نماز نکل جانی ہے۔ صدیق اکبر نے وضو فرمایا، تھال والے نے تھلے سے مردا تھال رکھ چھڑے، جدو وضو مکمل ہو گیا تیسرا آیا لو حضور پیران تولیا نہیں دئی دا دیں دیں لوکی تولیا پیر صاحب نواں تولیا لیا جی دی بر بھی لگ دی ہو گئی فیصلہ بادوں آیا ہوتا ہے تو کہندے نے بار دے اس کی اممہ دے بول چاہتے فیصلہ بادوں وڈی مل وچوں تولیا پارا چنگا تگڑا وہ مگوا کے آنے پیر جی تو اڈے سے مگوایا بار ہو وہ پیر بھی انج دئی ہوندہ ہے بڑی مہربانی جناب تو دیکھو جے نال ہی لے جائے اللہ اکبر ایک نے وضو کرایا دوجے تھلے رکھیا تھال لو جناب انج کھولیا رومال کھولیا ایک دو اگے لی ہے لا الہ الا اللہ اگے لی ہے محمد الرسول اللہ تھلے لی ہے ابو بکر صدیق صاف کیتا کدھر چلے ہو ہے نماز نکل جائے گی نا انی اتاولی نہ کرو انی جلدی نہ کرو حجے محمد عربی صلی اللہ علیہ وسلم حجی حالت رکوع دے اندر میں نماز ختم نہیں ہوئی حضرت سیدنا صدیق اکبر فرما دے نہیں اچھا پھر میں جلدی جلدی جانا جا کے نمازی شامل ہو جانا پاک صدیق اکبر چلے نے آکے نماز دے اندر شامل ہو گئے نہیں جس وقت نماز مکمل ہو گئی تو امام الانبیاء نے فرمایا اوہ صدیق کتھے وے جی سونا فرمایا نزدیک آ جاؤ جس وقت صدیق اکبر نیڑے جان دے نہیں معاذ آفدے کاجل والے نبی نے فرمایا او صدیق جی کملی والیا فرمایا نماز میں چکی ہویا ہے تساں دسنا ہے کہ میں دسنا اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی حق چاریا نماز کی ہویا ہے نے واللہ عالم و رسولہ اللہ جانے اللہ دا رسول جانے فرمایا تساں دسنا ہے کہ میں دسنا ہے یا رسول اللہ میں کوئی نبی ہاں سونے تسی مہربانی فرماؤ امام الانبیاء نے فرمایا آ صدیق پیارے صدیق میں دس دینا وا حضور نے فرمایا ہویا کی یا رسول اللہ منو انج لگا میں چلا گیا ایک لوٹے آلہ حضور نے فرمایا صدقتا فرمایا صدیق آج تک نبی جو بھی آکھے تو صدقتا یا کہی فرمایا جو تو میں نو سنا میں صدقتا میں کہی جانا او جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دی بارگاہ یا رسول اللہ میرے ماں باپ قربان جس وقت میں باہر نکلے ہاں ایک دے ہاتھ ہی لوٹا اسا گیا صدیق آجو وضو کر لو میں انجا کیا بھائی اے بندے کو جانے پہچانے نہیں پہ لگ دے میں کہا چلو کوئی گل نہیں ہاں نماز پڑھنی ہے وضو کر لئیے فرمایا لوٹے والا جاننا کون ہے جی کملی والے نہیں میں نہیں جان دا امام الانبیاء نے فرمایا لوٹے والا جبریل ہاتھ وچ لوٹا ہے کون ہے اچھا یا رسول اللہ میں نے جبریل وضو کرایا ہے فرمایا ہاں فرمایا جدے ہاتھ زمردہ تھال سی او دا پتہ ہی سونیا نہیں فرمایا میکائیل سی فرمایا جس تنو رومال دیتا انہوں جاننا ہے سونیا نہیں فرمایا جنت دا دروگا سی او کون سی بولو جنت دا چور چوری کرے ہاتھ کٹو خطیب جھوٹ بولے ممبر رسول سے زبان کٹو فرمایا ایک جبرائیل ایک میکائیل ایک جنت دا دروگا جس لئے تین ہو گئے نے مسلمان بھائیو تے امام الانبیاء نے فرمایا او پیارے صدیق جی کملی والیا اور میں نو پچھو سے ملے اسرافیل کتھے سی اسرائیل دیتے اپنی ڈیوٹی ہے جان دے انہوں نے بولو بولو کڑی جاکڑ مکا کے ہوتے ساڑھ چڑھنا ایک جبرائیل میکائیل اسرافیل اسرائیل ٹھیک ہے اسرائیل تھی اپنی ڈیوٹی تے ہاتھ چ لوٹا جبریل تھال میکائیل اور ہاتھ رمال اے جنت دا دروگا
میرے نبی نے فرمایا صدیق مینوں پوچھو اس ویلے اسرافیل کتھے سی؟ جی یا رسول اللہ قل انظرنا واسمعوا ماذا دے کاجر والے آؤ اے مدینے دے تاجدار ذرا نظر کرم فرماؤ مینوں دسو اس ویلے کتھے سی اسرافیل؟ میرے رحمت للعالمین نبی نے فرمایا او پیارے صدیق میں حالت رکوع دے اندر آ تسی وضو پہ کر دے ہو اسرافیل جڑا میرے گوٹے پھڑ کے بہ گیا ہے اے مدینے دے لاڑیا رکوع تو نہ اٹھیو صدیق لگایا ہوندا پیا مدینے دے تاجدار رکوع تو نہ اٹھیو صدیق لگایا ہوندا پیا سن لو میرے بھائیو جدے واسطے رکوع لمبا ہو جائے اونوں صدیق کہندے نے جدے واسطے سجدہ لمبا ہو جائے اونوں حسین ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر یا رسول اللہ جنتی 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 یا رسول اللہ زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ یا رسول اللہ جدے واسطے رکوع لمبا ہوئے انہوں صدیق اکبر کہی دے تے جدے واسطے سجدہ لمبا ہو جائے انہوں مولا حسین کہی دے اچھا اور ویکھو عادت کریمہ کی ہے آپ مکبر نے تکبیر پڑھی ہے سرکار دے پیچھے سجے کھلونا ہے جناب صدیق اکبر نے سجے کھلون دے سن انداز کی سی اچھتے ذرا کو اینجے نماز پڑھا لئیے نا شلوار اتانا نہ چکی ہے مولوی رانجی گٹیاں تو تھلے ہی شلوار رکھی سی اور یہ نماز ہوئی ہے کہ نہیں عاشقان دی نماز پتہ کیسی آئے ہائے ہائے اللہ اکبر حکم کی یہ جتھے سجدہ کرنا ہے اتھے نظر رکھنے یہی ہے نا تے بول دے کیوں نہیں کوئی شک جے کتھے نظر رکھنی ہے جتھے تے صدیق اکبر میرے نبی دے پیچھے نے کدی اتھے ویکھ دے نے کدی انج ویندے نے انج ویکھیا پھر یار ویکھیا انج ویکھیا پھر یار ویکھیا میں کہ صدیق مولوی آکن کے نماز ٹوٹ گئی صدیق اکبر نے آکھیا 14ویں صدی دیو مولویو ادائے دید سرا پانیاز تھی تیری ادائے دید سرا پانیاز تھی تیری ادائے دید سرا پانیاز تھی تیری ادائے دید سراپا نیاز تھی تیری کسی کو دیکھتے رہے نہ نماز تھی تیری ارے بڑو کسی کو دیکھتے رہے نہ نماز تیری تو میں عرض کرنا پیا مسلمان بھائیو جدے واسطے رکوع لمبا ہو جائے انہوں صدیق اکبر کہندے نے تے جدے واسطے سجدہ لمبا ہو جائے انہوں حسین کہندے نے ایک دن میرے نبی فرمایا صدیق جی کملی والیا فرمایا ایک رات آوے گی سبحان اللہ تھکے تے نہیں جے آج شمس نے روٹی بھی نہیں جے کھوائی انجی بایا سو میں کہ شمس پہلے روٹی کھا لیندہ نہیں ہے جے پک دی ہے بھائی میں ہن دعا کرے ہو تسی تقریر تک پک جائے شمس منو کے شک کی لگتا ہے پیا اچھا مہربانی اللہ تعالی سلامت رکھے اے محبت نال ماکھے ہے کوئی گل نہیں میرا اپنا گھر ہے تسی کہڑے میرے تو دور یا میں تواڈے تو بڑا دور ہاں نہیں امام الانبیاء نے فرمایا صدیق ایک رات ہونی ہے کہ نبی تیرے بوئے چل کے آئے گا ذرا سبحان اللہ کہہ دے
ایک رات آنی ہے جس رات نبی تیرے بوئے چل کے آئے گا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خیال ہوتا ہے پیا اے نہ ہوئے نبی پتہ نہیں کیڑے ویلے کیڑی رات آ جان تو میں سو جاواں. نہیں ویلا گزریا رب کائنات دا حکم ہو گیا اے بازار دے کاجل والیا سونیا ہجرت کر جو مدینہ شریف. میرے نبی گھروں نکلے نے, توجہ ہے میرے وال, میرے نبی گھروں نکلے نے, جا یارے غار دا دروازہ کھڑکایا ہے, دروازے تے دستک دیتی کسے دا بوا کھڑک جائے, پوچھتے نے آؤ بھئی کون آیا ہے کتھوں آیا ہے اس ویلے کنوں کام ہے کنوں ملنا جے. بارہا مرتبہ سوال ہوتے نہیں جس لئے دروازے تے دستک ہو جان دی شہنشاہ صداقت عرض کر دینے ماذاق دے کاجل والیا حامیم دے کنڈل والیا میرے ماں باپ قربان مدینے دیا لاڑیا سونیا تشریف لے آؤ. یا رسول اللہ بوئے کھلے ہوئے نہیں. امام الانبیاء تشریف لے جاندے نے, آپ نے فرمایا پیارے صدیق تھانوں کی میں پتہ ہے نبی تھوڑے بوئے آیا ہے. یا رسول اللہ ایک دن تسا فرمایا صدیق ایک رات آنی ہے نبی چل کے تھوڑے بوئے آئے گا. سونیا او دن تو لے کے اج دن تک کھلی رکھی ہے میں نینا والی باری اڈیک مینوں مدنی دی کھلی رکھی سی میں نینا والی باری اڈیک مینوں مدنی دی. پڑھ لو مدینو ستے خیرانے جڑی رات قبر چے باہر کو نہیں مر جانا ہے مل کے کہہ لو کھلی رکھی سی میں نینا والی باری اڈیک مینوں مدنی دی کھلی رکھی سی میں نینا والی باری اڈیک مینوں مدنی کھلی رکھی سی میں نینا والی باری اڈیک مینوں مدنی دی کدوں آنی ہے سونے دی سواری اڈیک مینوں مدنی. کوئی لب خاموش نہ رہے مل کے کہہ لو کدوں آنی ہے سونے دی سواری اڈیک مینوں مدنی. سارے پڑھو کدوں آنی ہے سونے دی سواری کدوں آنی ہے اوے سونے دی سواری اڈیک مینوں مدنی دی کھلی رکھی سی میں نینا والی باری اڈیک مینوں مدنی دی. او گرامی قدر ہاتھ میں عرض کرنا کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے اعلان نبوت فرمایا ہے. غار والی تو بار بار سنی ہونی تو سن. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدے حضور نے اعلان نبوت فرمایا نا آپ مکے چ نہیں سن یمن چ سن. کتنے سن بولو شاباش کتنے سن یمن شہر تے تاجر سن کپڑے دا کاروبار سی کپڑا بیچتے سن جا کے. اکھ لگے ایتھے ایک ازد قبیلہ ہے کیڑا الف زیت دال ازد کیے ازد قبیلہ ہے اودے چ ایک اللہ دا ولی یار لنگ دیا انہوں نہ مل جائے جی میں اسی آنے چلو یار داتا صاحب تے آئے ہیں لاہور تے آئے ہیں تے داتا دی نگری سلام نہ کر جائے گی انہوں نے کہا چلو یار اللہ دا ولی مل لینے ہیں. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ چل دے جس ویلے اس اللہ دے ولی دے بوئے پہنچے نے دستک دیتی پوچھیا کون ہے جناب پردیسی آیا دروازہ کھولے دروازہ کھل جاندہ ہے. آپ پروٹے جڑے لٹک کے اکھاں لگے آگے نہیں انی وڈیری جی عمر حضرت صدیق اکبر اندر گئے نہیں اینج نظر اٹھا کے ویکھے آئی جہاں دے پوچھن لگ پیا حرم چوں آیا ہی. اللہ سلامت رکھے تو سنے بچیاں بولنا کہ تو آیا حرم چوں جی حرم چوں آیا قریش قبیلہ تیرا جی قریش چوں تیم بن مرہ قبیلے نہ تیرا تعلق ہے جی اچھا تاجر ہیں جی تاجر ہیں. فرمایا کچھ نشانیاں تیرے چوں میں پیا وینا پیٹ ننگا کر ہاں کچھ ویکھنا چاہنا
سیدنا صدیق اکبر آکھیا بھی گل کوئی خاص ہے کوئی عام گل جی عام گل نہیں کوئی گل خاص ہے آپ نے فرمایا نہیں پہلے منو دسو نہیں جو میں پیا وینا نام سی آپ دا عبداللہ ہاں جی آپ دا اصل نام عبداللہ سی سیدنا صدیق اکبر دا اور آپ دے والد گرامی دا نام عثمان سی کی نام سی اتے کنیت لقب نے آپ دا صحیح نام جڑا سی نا عبداللہ سی اچھا آپ نے فرمایا نہیں جو میں پیا ویکھنا او تسی نہیں پی ویکھدے نہیں بابا جی پہلے دسو فرمایا نہ کویل کر چنگا رہے گا نہ کویل کر جے تے تیری ناف دے کول تل ہویا اللہ دا ولی کی پیا کہندا جے تیری ناف دے کول تل دا نشان ہویا تل ہویا تے پھر تے تو ہوئی ہے انج کر کے کپڑا اٹھائے ناف دے کول تل جناب والا اٹھ کے بزرگاں نے جفا مار لیا فرمایا تینوں مبارک ہوئے جا جلدی جلدی مکے چلا جا آخے بابا جی وجہ کی ہے فرمایا جڑے کام چلائے مکا کے جلدی جلدی میرے والا جا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ یمن دے اندر کپڑا بیچیا بابا جی پھر بارگاہ جی بابا جی ہن حکم کرو فرمایا آخر زمان نبی نے اعلان نبوت کر چھڑ گئی فرمایا جلدی مکے چلا جا ہو سکتا ہے کوئی اور نبازی لے جائے فرمایا میری ملاقات نہیں ہونی میں نبی دی نبوت دے اتے دلیلاں والی ایک نعت لکھی ہے جدے 12 شعر لکھے نے جا کے محمد دی بارگاہ چ میری عرضی دے دیں آ رکا میرا دے چھڈی جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جس لے ٹر پیندے نے یمن تو مکہ شریف ول مکے آگے اگے وڈے وڈے 5 چول کافر بیٹھے او کیڑے نے ابو جال ابو لاب عتبہ شیبہ امیہ 5 بیٹھے نے سیدنا صدیق اکبر چلے گئے مکہ داخل ہو گئے آکھنے لگے او آگے او چنگا ہو گیا تھانوں ہی پہ اڑیک دے سن آپ نے فرمایا خیر ہے بھائی آخے آہو یہی پوچھنا سی کدی یتیم بھی کوئی نبی ہویا ہے سیدنا صدیق اکبر نو گل چیتے آ گئی اوہو کیا بات ہے آپ نے فرمایا کیوں کی ہویا ہے اخی عبداللہ دا بیٹا عبد المطلب دا پوترا اس اعلان نبوت کر چھڑے ہے کہ لا نبی آبادی انا خاتم النبیین آخری نبیاں میرے بعد نبی کوئی نہیں اچھا آپ فرمائیں تسی بہو میں بیخ کے انہوں سبحان اللہ کہہ ذرا گل بڑی مزیدار ہے جس لئے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ٹر بیندے نہیں جا دروازے دے دستک دیتی ہے آزاد دے کاجل والے نبی باہر آئے نے جس لئے میرے نبی باہر آئے نے شمس میں کی آنکھ لگا حضور جس لئے باہر آئے نے حضرت صدیق اکبر دی آنکھ مصطفیٰ کریم دا چہرہ کیسا وہ سما ہوگا کیسی وہ گڑی ہوگی کیسا وہ سما ہوگا کیسی وہ گھڑی ہوگی مل کے پڑھ لو کچھ نہیں ہوتا کیسا وہ سما ہوگا کیسی وہ گھڑی ہوگی جب پہلی نظری ان کے چہرے پہ پڑی ہوگی جب ویکھیا میرے نبی دا ودھوہا دا مکھڑا واللیل دی ظلف حامیم دا کنڈل میرے نبی مسکرا پہ نے صدیق اکبر بھی مسکرا پہ نے صدیق پتہ کیا دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد تو سا فرمایا میرے بعد نبی کو نہیں میں آخری نبی ہوں حضور نے فرمایا ہاں تے سونے نبوت کو دلیل اللہ سیدنا صدیق اکبر نے دلیل کو نہیں سی منگی میرے حضور نے فرمایا تینوں بھی دلیلہ چاہیے دیا یا رسول اللہ نہیں مینوں نہیں ہو جڑے چول بیٹھے نے انہاں واسطے چاہیے دیا تسی تے بولو نا سبحان اللہ باز آگ دے کاجل والیا مینوں کسے دلیل دی ضرورت نہیں حضور نے فرمایا جے چاہیے دیئے بھی دلیل وہ یمن جو لے کے نہیں آیا کیا وہ یمن دی دلیل تھوڑی ہے صدیق اکبر اندر شہاد واللہ الہ اچھا بولو
کلمہ پڑھیا مسلمان ہو گئے حضرات. پھر میرے نبی نے فرمایا کچھ تینوں ملیا بھی ہے کہ نہیں؟ سونیا یمن وچ بڑیاں بندیاں نوں ملیا. فرمایا گلاں نوں لمیاں نہ کر, لیاؤ میری نعت دے. سیدنا صدیق اکبر آکھن لگے گل مکے دی, گل یمن دی. مکے نبی جاندا اے, پتہ لگ گیا جڑا یمن دیاں مکے جاندا اے او فرشاں دیاں عرشاں تے بھی جاندا ہوئے گا. جناب والا جس لے کلمہ پڑھیا تے انہاں کافراں دے کول چلے جاندے نہیں. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول کافر کٹھے ہو گئے. ہاں بھائی کی فیصلہ کیتا ہی؟ اگر فیصلہ کی کرنا ہے میں تے من آیا واں, میں تے من آیا ہے کہ عبداللہ دا چن دکھیاں دا سجن جتھوں لنگدا گیا او رنگ لاندا. عبداللہ دا چن دکھیاں دا سجن جتھوں لنگدا گیا دن چڑھاوندا. تھانوں بھی رنگ لگ جان گے, تسی بھی پڑھیا کرو عبداللہ دا چن دکھیاں دا سجن جتھوں لنگدا گیا دن چڑھاوندا گیا. تو میرے نبی دے غلام سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نوں رب بھی صدیق آکھے, نبی بھی صدیق آکھے, جبریل بھی صدیق آکھے. واہ جی واہ, روزے قیامت ہوئے گا نا سبحان اللہ سبحان اللہ. تے جنتیاں دیاں نا لینا بنیاں ہوگی, ایک ادھر ایک ادھر ایک ادھر ایک ادھر ہیں جی. ایک تے لکھا ہوگا باب الریان, باب الصلاۃ, باب الصدقہ. روزے والے ادھر لنگ جاؤ, نماز والے ادھر لنگ جاؤ, صدقے والے ادھر لنگ جاؤ, نعت خواں ادھر. اللہ ہی میں نعت خواں جاندے نہیں کیونکہ نہ اگے بھی جانا ہوتا ہے. شبیر سرکار دی نعت پڑھی, میں جی اگے جانا. کتے جانا ہے؟ یہ پھر اگے ہی جاندے. اللہ اکبر ہے. ہاں جی باب الریان گزر جاؤ. او جنت ادھر ہوگا جس رومال دی تاثیر جنت دی دیوار تے بہ جائے گا. جناب صدیق اکبر آؤں گے, آکھے گا حضور آ گئے ہو, لنگ جاؤ جدروں دل کردا جے. اچھا بولو سبحان اللہ. لنگ جاؤ جدروں دل کردا ہے. میں یہی کاروبار کرتا ہوں, میں گردش کو اے یار کرتا ہوں. سارے پڑھنا میں گردش کو اے یار میں یہی کاروبار کرتا ہوں. سارے بڑو چنگے لوگوں گے. میں یہی کاروبار کرتا ہوں, میں یہی کاروبار کرتا ہوں. ٹھہر جا من اپنے سونے امیراں دی آواز سن لین دے. میں یہی پڑھو پڑھو. میں یہی بندگی کی خبر نہیں مجھ کو, میں تیرے بندوں سے پیار کرتا ہوں. دل لا کے کہلا میں تیرے بندوں سے پیار کرتا ہوں. صدیق اکبر فاروق اعظم عثمان غنی مولا مرتضی مولا حسن حسین نو منن والے ہو, تیرے بندوں سے پیار کرتا ہوں. سارے آنکھوں تیرے بندوں سے پیار کرتا ہوں. آگے چشتی صاحب تسی کی کر دیو. میں کہ میں یہی کار
पार करता हूँ। कदी दाता साहब चला गया, ख्वाजा साहब चला गया, कदी सियाल शरीफ चला गया, कदी मुहद्दिस अलीपुरी दे बूहे ते चला गया। आखे जी एक ही मैं क्या तेरे बंदों से प्यार करता हूँ। एक बारी हाथ चुक लो खैर सल्ला, पहली बारी आखन लगा तेरे बंदों से प्यार करता हूँ। प्यार मैं तेरे बंदों से प्यार करता हूँ और मैं यही कारोबार करता हूँ। कहला मुसलमाना कहला तेरे बंदों से प्यार करता हूँ। तेरे बंदों मैं तेरे बंदों से प्यार करता हूँ और मैं यही कारोबार करता हूँ। पहले मन्निया हजूर मिराज तो वापस आए, करीब आ गए, बड़े परेशान, चेहरे ते अफसरदगी। जबरील आंदा सोने परेशान हो की गल है? फरमाया सुबह मैं दसना है मैं मिराज करके आया। फरमाया जबरील किसे नहीं मनना, वहदत दा पर्दा ही लिया सोने, ना घबरा सिद्दीक ते मनेगा कि नहीं। जेड़ा मुसलमाना वल्ला दी जहां बिसिदकी व सदका बिही उलाइका मुल मुत्तकून, ओ जिन्नू मेरा रब आखे सिद्दीक है, जिन्नू नबी आखे सिद्दीक है, मैं यही कारोबार तेरे बंदों से प्यार करता हूँ। सैयदना सिद्दीक अकबर रज़ियल्लाहु तआला अन्हु बीमार हो गए, वक्ते विसाल बिल्कुल करीब आ गए। सहाबा इकट्ठे होके आंदे ने, ओ प्यारे सिद्दीक तुहाडे वास्ते कोई तबीब ना लेके आइए, कोई डॉक्टर कोई हकीम लेके आउने आओ। इंज नजर उठाई वेख्या खामोश हो गए। फिर दूसरी मर्तबा तीसरी मर्तबा हजरत सिद्दीक अकबर फरमाते ने, ओए मेरे नबी दे गुलामों मैनू तबीब ने तक लिया है। तबीब ने बोलो, मैनू तबीब ने जिवें डॉक्टर आउंदा चेक करके टुट जांदा, हाँ जी किसी ने वहाया हो जी वहाया, डॉक्टर वेख के गया है। सिद्दीक अकबर फरमाते ने हाँ मैनू अखां विच आंसू जारी हो जाते ने। मौत दे खौफ तो नहीं, हज़रात तवज्जो दे नाल, मौत दे खौफ तो नहीं। रो के फिर रूमीए कश्मीर दी बोली बोलते ने, आमी आमी ओए ना चिरलावी। फिर बोलो सुभान अल्लाह। अपनी आदत नहीं गल गलों लाने दी, अल्लाह माफ फरमाए। ना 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 गलों लाने वाला मामला अपने को ना, सानू वो राग आते हैं जड़े अजकल के मौलवियां नूं आते हैं, सानू तो यही कुछ आता है। ये बड़ा औखा जिहा काम जे, ते हुण हो गया बड़ा सौखा। जवेद चुराई है सौखा हो गया ना। हर मौलवी ने एक तरद फड़ी वाला लड़ा मची, असी शेर पढ़िए कलेजा पाड़ जाता है। ये ना किसी को पढ़ने आने ने ना किसी पढ़ने, उन्हें कहा सीधा सीधा रद्दा रखी रखो इंज करके। आहा हा आप फरमाते ने आमी आमी ओ ना चिरलावी, आमी आमी ओ ना। सारे पढ़ो, बात खत्म हो गई मेरी। आमी आमी ओ ना आवी, मेरे आवे दिलदार
سیف ملوکا یارا وقت وصال قریب آ گیا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا علی کتھے نے؟ علی آگے نے۔ شیر خدا کیا بات ہے، لوگ کہا کہ انہاں دی بنی نہیں سی، میں کہا سبحان اللہ ہے جی، انہاں دی سور نہیں سی۔ علی کتھے نے؟ علی آگے نے۔ جی پیارے صدیق، فرمایا علی میں نے غسل بھی دینا جے، سبحان اللہ، میں نے کفن بھی پہنائیو جے، فرمایا میری میت چک کے یار دے بوئے لے جائے ہو جے، جا کے کہہ دیو سونیا یارے غار آیا ہی، تسی سبحان اللہ کہہ دیو، جا کے کہہ دینا پیارے علی اے مازاق دے کاجل والیا سونیا یارے غار آیا ہی، جے تے اندروں جواب آ گیا۔ اے گل دور ٹر جے گی، صحابی دا عقیدہ ویکھو، صحابی دا عقیدہ ویکھو، آپ فرما دینے لے جائیو یار دے بوئے تے، جے تے اگو کوئی جواب لبا تو جواب کسے دینے؟ حضور دے بوئے ٹر گئے، جا کے قبر انور دے سامنے کوئی یا رسول اللہ اگار دا ساتھی آیا جے، اے جنگا لڑن والا آیا جے، سونے مرداں وچوں پہلا مسلمان آیا جے، بغیر دلیلو نبی منن والا صدیق آیا جے، تے فرمایا جے اگوں آواز آیا نا کوئی تے پھر ٹھیک ہے، جے آواز نہ آیا تے جنت البقیع عام لوگاں دے قبرستان وچ مینوں دفن کر دئیو، ٹھیک ہے۔ ہن پتہ سی یار دے بوئے جانا ہے، میرے اعلیٰ حضرت نے ہمیں نہیں آکھیا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ اے شمع جس والے شام دا ویلا ہونا مغرب تو بعد، مغرب دی نماز مدینہ شریف حرم دے اندر پڑھن تو بعد ایک خاص جگہ سی جڑی میں ملی سی، وہ میں خاص جگہ رکھی، اتھے ماتھ بن کے کھلو جانا سامنے گنبد خضرا، ساریاں گلاں سونے نال کر کے پھر کہنا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے چمک تجھی سے پاتے ہے سب پانے والے، یا رسول اللہ چمک تجھی سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا چمکانے والے۔ لے جانا مینو آواز آیا، ٹھیک ہے دیتے پرلے پاسے جا کے دفن کر دئیو، اللہ اکبر، اٹھا لیا یارے غار نو، میرے حضور دی قبر انور دے سامنے اتھے آواز لائی ہونی ہے، نالے غلام روندے ہونگے، نالے آواز لائی ہوئے گی سونیاں مولا مرتضیٰ نے پہلے سلام پیش کیتا ہوئے گا، سونیاں سلام ہوئے مدینے دیا لاڑیا یارے غار آیا ہی، بولو بولو مازاق دے کاجل والیا یارے غار آیا ہے کی حکم ہے؟ تے جدو حضرت مولا مرتضیٰ نے اتھے جا کے صدا لگائی اے مدینے دیا لاڑیا یارے غار آیا ہی، تے قبر وچوں آواز آیا ادخل الحبیبہ الی الحبیب، فرمایا جے یار آیا ہے یار نو یار دے کول لے آؤ، یار نو یار دے۔ اگے دو ذاتاں نے
دو ذاتاں نے، ایک ذات صدیق دی تے ایک ذات اللہ دی، جنہ بغیر پردیاں تو بغیر تیسرے تو محمد رج رج کے تکیا آئے۔ ایک ذات صدیق دی او کدوں تکیا غارے سور وچ، غارے سور وچ تکیا۔ صدیق اکبر نے تیسرا کوئی نہیں، رب معراج تے بلا کے تکیا تیسرا کوئی نہیں۔ فرمایا اوے صدیق تیری بڑی تمنا ہے یار ویکھدا رواں، فرمایا یار نو پھر یار دے کول لے آؤ، فرمایا لے صدیق قیامت تک رج رج کے ویکھدا رہو۔ فرمایا وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، نال ہو جاؤ سچیاں دے، بولو نال ہو جاؤ سچیاں دے۔ اللہ معاف کرے اسی کسے دے بھی انکاری نہیں، ساریاں دیاں شاناں بڑیاں نے، ساریاں دے رتبے اپو اپنے نے۔ کدرے نبی کریم علیہ السلام دی بارگاہ حضرت صدیق اکبر نے یا رسول اللہ اے پتھر نکیلے نے سونیاں، تلیاں تے زخم لگ جائے گا، لج پالو مہربانو، اوے آ جاؤ کنیاں تے سوار ہو جاؤ، غلام کا دے آستے وے۔ میرے نبی نے صدیق اکبر دے کنیاں تے سوار ہو کے پیارے صدیق دا مان ودا چھڑیا۔ مکہ فتح ہویا، مولا مرتضیٰ نو اپنے کنیاں تے سوار کر کے او دا مان ودا چھڑیا۔ نہیں تسی سبحان اللہ نہیں آکھیا؟ اوتھے مقام کو جو ہو رہے، ایتھے مقام کو جو ہو رہے، ونڈن والا میرا نبی ہے، کدرے سوار ہو کے شان پیا دس دے تے کدرے سوار کر کے شان پیا دس ہے کہ نہیں؟ تو بہر کیف دوستان عزیز، اللہ تعالیٰ انہا پاکاں دا صدقہ میرے تے توڑے تے رحم فرمائی، کرم فرمائے۔ ساڑی یہ گناہ گاراں دی اے نوکری اپنی رحمت والی بارگاہ قبول کر لے۔ تسی حضرات محبت لے کے آئے ہو، بھائی شمس نے کاوش کی تھی تو انہوں بھی بلا لیا، منوں بھی بلا لیا، چلو کچھ گلاں ہو گئیاں نے، مالک مہربانی فرمائی۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔